قسم خدا دی میرا ایمان حسین زمانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان حسین زمانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان حسین زمانہ حضور دائے میں جنوں تک دا منوں تے لگ دائے ہر ایک دیوانہ حضور دائے میں جنوں تک دا منوں تے لگ دائے ہر ایک دیوانہ حضور دائے جملیاں تے غور کریا جے محبت دے نال سمجھ کے کیا جے سبحان اللہ اور جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دینے جدوں بھی محفل اے سونے دی سجدی فلک تو قدسی پکار دینے کی او بخشے گئے نے جنہ زبانہ او بخشے گئے نے جنہ زبانہ تے اج ذکر سرکار دائے جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دینے جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دینے کی او بخشے گئے نے جنہ زبانہ او بخشے گئے نے جنہ زبانہ تے اج ذکر سرکار دائے ایمان اپنے دی اس تو وڈی دلیل دیواں تے کی میں دیواں ایمان اپنے دی اس تو وڈی دلیل دیواں تے کی میں دیواں کی اے دل نبی دا اے جان سونے دی اے سب یارانہ حضور دائے اے دل نبی دا اے جان سونے دی اے سب یارانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان حسین زمانہ حضور دائے میں جنوں تک دا میں جنوں تک دا منوں تے لگ دائے ہر ایک دیوانہ حضور دائے